اور دیکھو ایسی رب دی ونڈ اللہ اپنے نو بھی عطا کر دے، جڑے رب دے دشمن نے رب انہوں بھی عطا کر دے. کیوں بھلا؟ توجہ کرنا ذرا. اللہ دی ایک صفت رحمان ہے، کیڑی؟ مل کے بولو. ایک صفت رحمان ہے اور ایک اللہ دی صفت رحیم ہے. بسم اللہ پڑھ لیں نا. بسم اللہ الرحمن الرحیم. ایک رب دی صفت رحمان ہے، ایک اللہ دی صفت رحیم ہے. توجہ کرنا. علماء نے مفسرین نے لکھے رحمان فی الدنیا، اللہ رحم کرنے والے نے دنیا دے اندر مسلمانہ تے بھی کافرہ تے بھی، لیکن رحیم فی الآخرہ، آخرت دے اندر اللہ صرف مومنہ تے رحم کریں گے. بات یاد آ رہی دھیان نال. اللہ رحمان بھی ہے تے رب رحیم بھی ہے، لیکن رحمان اللہ سارے واسطے، کافروں واسطے بھی مومنہ واسطے بھی، لیکن رحیم صرف مومنہ واسطے. ان رحمت اللہ قریب من المحسنین. اللہ قرآن سے فرماندے نے میری رحمت خاص کر محسن تے مومن نیکاں لوگاں واسطے. دنیا چ رب رزق دیندے نے کافراں نو بھی مشرکاں نو بھی. کیوں؟ اے رب نے وعدہ کیتا ہے کہ ہر جاندار دی روزی میں عطا کراں گا. رزق دا وعدہ رب نے کیتا ہے. اللہ مومنہ نو بھی دیندہ ہے، کافرہ نو بھی دیندہ ہے. اپنے اپنے حصے دا رزق اللہ سب نو عطا کر دے. مولانا فرماتے ہیں توجہ کرنا. حمد بے اوڑک خالق تائیں، حمد بے اوڑک خالق تائیں، آکھاں لکھ لکھ واری تو جہان اندر جس دی. توجہ کرنا بڑی پتہ دی بات ہے. حمد بے اوڑک خالق تائیں، آنکھوں میں لکھ لکھ واری دو جہان اندر جس دی سدا حکومت جاری. حافظ ناصر حاضر ناظر، یہ ساریاں رب دیاں صفتاں نے. حافظ حفاظت کرنے والا، ناصر مدد کرنے والا، حاضر ہر چیز نو دے، ہر چیز دے کول اپنے طاقت تے قوت لحاظ نال موجود ہون والا، ناظر ہر چیز نو دیکھنے والا. میرے رب دیاں صفتاں نے ذرا غور کرنے. کون؟ اللہ حافظ ناصر حاضر ناظر. اللہ ہر تھائیں راز دلاں دا جانن والا. اللہ واحد سائیں. اگے ذرا توجہ کرنا. حی قیوم علیم، تین صفتاں اللہ دی اتھے بیان ہوئی نے. زندہ کرنے والا، زندہ رکھنے والا اور ہر چیز دا علم رکھنے والا. حی قیوم علیم الہی، اے خلقت دا رکھوالا. عابد کافر ظالم زاہد، عابد کافر ظالم زاہد، وہ سب نو پالن والا. کون؟ اللہ ہے وہ اپنی مرضی والا، تے چاہے جو سو کر دا.
ایک اکلا باج شریکوں، رب دا کوئی شریک ہے نہیں، ایک اکلا باج شریکوں تے ہے سلطان امردان۔ اگر تھوڑی توجہ ہے تو ذرا خیال کرنے، بڑے پتے دے جملے سونے دے پانی نال لکھن دے قابل۔ میرا رب کون ہے تے بادشاہاں نوں تختوں سٹے، رات نو پرائم منسٹر ہوندا ہے، دل نو جیل دا قیدی بن جاندا ہے۔ اج دنیا دا بادشاہ ہے تے کل نو پھانسی دے پھندے تے لٹک جاندا ہے۔ جے نہیں یقین آندا تے پھر صدر صدام نو ویکھ لو، اگر نہیں یقین آندا پاکستان دے حکمراناں نو ویکھ لو، کدی نواز شریف جیل اندر، کدی عمران خان جیل اندر، اج وزیر اعظم کل جیل دا قیدی ہے۔ رب دیاں مرضیاں توجہ کرنا، فخر نہ کریا کر، تکبر غرور نہ کریا کر۔ جے چند ٹکے مل جان تے پھر لوکاں نو تو بندے نو بندہ ہی نہیں سمجھدا۔ نہیں نہیں، آ ویکھ میرا رب کون ہے، توجہ کر ذرا انہماک نال تے دل دی گہرائی نال سوچیا کر کون رب ہے۔ بادشاہاں نو تختوں سٹے تے پل وچ کرے ویران، عاجز تے مسکین تائیں او دیندا ہی تخت شاہانہ۔ نہیں یقین آندا قرآن پاک اندر نبی یوسف دا قصہ پڑھ کے ویکھ لے، بھراواں نے کھوہ وچ سٹیا ہے، میرے رب نے مصر دا تخت عطا کر دیتے ہیں، اللہ نے مصر دا بادشاہ بنا دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ بادشاہاں نو تختوں سٹے تے پل وچ کرے ویران، عاجز تے مسکین تائیں او دیندا ہی تخت شاہانہ۔ مل کے بولو، رزق عطا کرنے والا کون ہے، روزیاں عطا کرنے والا کون ہے، زندگی تے موت دا مالک کون ہے، سارے جہان نو سونے طریقے نال چلان والا کون ہے؟ اللہ۔ جنہیں رب نے پیدا کیتے نا، روزیاں بھی انہیں عطا کرنیاں نے، تینوں رب سونے تے یقین ہی نہیں۔ کدے تو چوریاں کرنے، کدے تو ڈاکے مارنے، کدی تینوں یتیماں دا مال مل جائے او تے ہاتھ صاف کر لینے، مسکیناں دے پیسے مل جان او ہڑپ کر لینے، ماڑیاں دی زمین مل جائے او اپنی زمین وچ پا لینے۔ رب کولوں تو ڈردا ہی نہیں۔ اے 4 دن دی زندگی ہے، اللہ نے وعدہ کیتا ہے، جس رب نے پیدا کیتا ہے، اللہ فرماتے نے وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها۔ سارے جانداراں دی روزی دا ذمہ اللہ نے اپنے اوپر لے، سب نو روزی عطا کرنے والا اللہ ہے۔ اس واسطے اللہ کو ڈریا کر، جدوں بھی منگنے رزق منگنے تے رب کولوں، تے صحت منگنی ہے تے رب کولوں، جوانیاں منگنیاں نے رب کولوں، اولاد منگنی ہے اللہ کولوں، کیونکہ ساریاں چیزاں دا مالک کلا ہی اللہ ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى
آله وأصحابه وعلى آله وأصحابه أجمعين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما من دابة في الأرض إلا على الله رزقها. अल्लाह रब्बुल इज्जत फरमा रहे हैं, जमीन पर चलने फिरने वाले तमाम जानदार उनका रिज़्क अल्लाह के जिम्मे है। वो जितने भी हैं उनका रिज़्क और रोजी अल्लाह रब्बुल इज्जत ने अपने जिम्मे ले रखा है। इंसान ही नहीं,
حیوانوں کا رزق بھی اللہ کے ذمے ہے. پتھروں کے اندر چھوٹے چھوٹے کیڑے اور یہ جاندار، ان کا رزق بھی اللہ نے لکھا ہوا ہے. اس وقت تک کوئی بندہ مر نہیں سکتا جب تک وہ اپنے حصے کا رزق وصول نہ کر لے. اس لیے انسان کو جلد بازی کرتے ہوئے حرام کے رستے کو اختیار نہیں کرنا چاہیے. اللہ رب العزت پوری کائنات کا خالق بھی ہے اور رازق بھی ہے. پیدا بھی اس نے کیا ہے اور رزق بھی دینے والا وہی ہے. وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ، تمہارا رزق جس کا تم سے وعدہ کیا گیا ہے وہ آسمانوں میں اللہ کے پاس ہے، وہ اللہ تمہیں عطا کرے گا. رزق حلال کے شرعی اسباب آج کے جمعے میں انشاءاللہ عرض کروں گا. اللہ سے دعا ہے کہ اللہ مجھے اور آپ کو حلال کے اسباب اور ذریعے اختیار کرنے کی توفیق دے اور حلال کھانے کی توفیق عطا فرمائے. کیونکہ اگر رزق ہی حرام کا ہو گیا تو پھر تو انسان کی عبادت بھی قبول نہیں ہوتی. اللہ سے دعا کرتے رہنا چاہیے کہ اللہ ہمیں حلال کا رزق عطا کر. اللہ اکبر. اللہ رب العزت نے سوالیہ انداز میں نا کئی ایک جگہ پر قرآن پاک میں اللہ نے سوالیہ انداز میں اس مسئلے کو حل کیا. سورہ یونس آیت نمبر 31. میرے اور تواڈے اللہ رب العزت نے ارشاد فرمائے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے پیغمبر اعلان کر دیو، کہہ دیو، اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم، رزقکم من السماء والارض، کون ہے جو آسماناں تے زمیناں دے وچوں تانوں رزق عطا کر دے. سوالیہ انداز میں نا، من کون ہے، یملک السمع والابصار، کون ہے جو تمہارے کانوں اور آنکھوں پر ملکیت رکھتا ہے؟ کوئی بھی نہیں. آنکھیں عطا کرنے والا بھی اللہ، کان عطا کرنے والا بھی اللہ. وَمَن يُخْرِجُ الْحَيَّ مِنَ الْمَيِّتِ وَيُخْرِجُ الْمَيِّتَ مِنَ الْحَيِّ. اور سوالیہ انداز میں رب پوچھتے نے کہ اے میرے نبی انہاں کو پوچھو ذرا، مردیاں تو زندیاں نو کون پیدا کر دے تے زندیاں وچوں مردیاں نو کون پیدا کر دے؟ یہ بھی اللہ کرتا ہے. وَمَن يُدَبِّرُ الْأَمْرِ، اور اس پوری دنیا تے کائنات دا نظام کون چلاندہ ہے، تدبیر کون کر دے؟ فَيَقُولُونَ اللَّهُ، اللہ فرماندے نے اے میرے نبی جدو تو انہاں کو پوچھے گا اے رب دا انعام لیں گے کہ یہ سارا کچھ اللہ ہی کر دے. رزق بھی عطا کرنے والا اللہ اور پیدا کرنے والا بھی اللہ، دنیا کا نظام چلانے والا بھی اللہ. فَقُلْ أَفَلَا تَتَّقُونَ، اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جدو یہ اپنی زبان تو اقرار کر دینے یہ سارا کچھ کرنے والا اللہ ہے، انہوں کہو پھر اللہ کو لو ڈر دے کیوں نہیں؟ اللہ سے ڈر جاؤ، عبادت بھی اللہ کی کرو، رزق بھی اللہ سے مانگو. اور قرآن کا دوسرا مقام سورہ بنی اسرائیل آیت نمبر 70،
اللہ رب العزت نے اس مقام تے بطور خاص انسان دا ذکر کیتا ہے. ویسے تو سارے جہاناں نو رزق اللہ عطا کر دے، لیکن انسان چونکہ اشرف المخلوقات ہے تے انسان دے رزق دا وعدہ تے اللہ نے بطور خاص کیتا ہے. اللہ رب العزت فرما رہے نے وَلَقَدْ كَرَّمْنَا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم. عرش تو آواز آندی ہے اسی آدم دے بیٹے نو عزتاں نال نوازے ہے، اسی آدم دے بیٹے نو عزتاں نال نوازے ہے. آواز کہاں دی؟ بجلی آ گئی. اللہ رب العزت فرما رہے نے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم، اسی آدم دے بیٹے نو عزتاں عطا کیتیاں نے. وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ، اور اسی سواریاں انو عطا کیتیاں نے، خشکی اندر بھی سمندراں اندر بھی. خشکی چ بھی سواریاں تے چل دے، سمندراں دے اندر باہری جہازاں اور اس طرح دیاں کشتیاں تے چل دے. خشکی اور تری دے اندر دریاواں تے عام خشکی دے اندر اسی انو سواریاں عطا کیتیاں. وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ. تے تیسرے نمبر تے اللہ فرما دے نے پاکیزہ رزق بھی اسی عطا کیتا ہے. اے انسان ذرا اس گل دے توجہ کر کہ سواریاں بھی اسی عطا کیتیاں، عزت بھی اسی عطا کیتی، اور عزت والا پاکیزہ رزق بھی اسی عطا کیتا ہے. وَفَصَّلْنَاهُمْ عَلَى كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا. اور اے انسان ہم نے تمہیں دنیا کی بہت ساری مخلوقات کے اوپر فضیلت بھی عطا کی. رب نے انسان نو پیدا بھی کیتا تے اشرف المخلوقات بنایا، وگرنہ اس دنیا دے اندر گاواں تے مجھاں بھی اللہ نے بنائیاں نے، کتے تے بلے بھی رب نے پیدا کیتے نے، سور نو بھی اللہ نے پیدا کیتا ہے، ہاتھی تے گینڈے نو بھی اللہ نے پیدا کیتا ہے، چھوٹیاں چھوٹیاں چمٹیاں انہاں نو بھی کیڑے مکوڑیاں نو اللہ نے پیدا کیتا ہے. اے سپ تے ٹھویں تے اس طرح دیاں رینگن والیاں چیزاں نو بھی اللہ نے پیدا کیتا ہے. علماء نے مفسرین نے لکھے ہے 1000 مخلوق کے اللہ دی، بعد نے تے لکھے اس تو بھی زیادہ ہے. 1000 مخلوقاں دے وچوں اللہ رب العزت نے انسان نو سب تو افضل بنایا، سب تو افضل بھی بنایا. وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ، اللہ نے پاکیزہ چیزاں تو رزق بھی عطا کیتے. رزق عطا کرنے والا کون ہے؟ ذرا عقیدے دا اظہار کرنا کون ہے؟ اللہ. رب تے رزق روزیاں عطا کر دے، اسی تے زمین تے چلنے پھرنے ہیں نا، ستاں زمیناں دے تھلے پتھراں دے اندر کالے رنگ دا کیڑا اگر چل دے تے انہوں بھی رزق عطا کر دے میرا اللہ. پتھراں دے اندر رزق عطا کرنے والا اللہ ہے. ستاں آسماناں دے مخلوقات نو بھی رزق اللہ عطا کر دے، زمیناں دی مخلوقات نو بھی رزق میرا اللہ ہی عطا کر دے. اللہ اکبر اللہ. اور قرآن دے ایک اور مقام اللہ رب العزت فرماندے نے بندیا رزق دا فکر نہ کر، اپنی جنت دی فکر کر، اپنی عبادت دا خیال کر، کیونکہ بندے نو رب نے پیدا کیتا ہے کمان واسطے نہیں، عبادت واسطے. تے کمائی تے اونی کو کرنی ہے جن دے نال عبادت دے بندہ قابل ہو جائے، اونی کو طاقت آ جائے، وگرنہ کو زندگی دا مقصد کمانا نہیں ہے.
اللہ دی قسم مقصد نہیں، زندگی دا مقصد ہے رب دی عبادت۔ میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی، میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی، میں اسی لیے مسلمان، اسی لیے نمازی۔ اللہ رب العزت فرما رہے ہیں قرآن پاک دے اندر غور کرنے، اللہ دا قرآن اعلان کر دے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ ارسطو آواز آن دیئے میں جنہ انسانانو پیدا کیتا ہے اپنی عبادت واسطے، رب دی عبادت واسطے اللہ نے سانو پیدا کیتا ہے۔ اے کوٹھیاں تے بنگلے تے بڑے بڑے کاروبار تے ملاں اے بنان واسطے رب نے نہیں بھیجیا۔ کاروبار کرنا کوئی حرام نہیں، محنت بھی کرو، کاروبار بھی کرو، لیکن اس حد تک کرو کہ دین تو غفلت نہ ہو جائے، کیونکہ اصل کام میں رب دی عبادت کرنا، اور رزق تے رب نے وعدہ کیتا ہے نا۔ اللہ اکبر، اللہ سونا فرماندے اے توجہ کرنا، 12واں پارہ تے سپارے دا آغاز ہی ہو رہے ہیں۔ اللہ رب العزت فرما رہے ہیں وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا۔ رب فرماندے نے میرے بندے ہو پریشان نہیں ہونا، دنیا کائنات اندر جننے بھی انسان نے، دنیا کائنات اندر جننے بھی جانور نے، دنیا کائنات اندر جننے بھی حشرات الارض نے، دنیا کائنات اندر جتنیاں بھی جاندار چیزاں نے، کیڑے مکوڑے، حشرات الارض، سپ ٹھومے، اور انہاں سارے تو ود کے حضرت الانسان نو رزق عطا کرن دا وعدہ میرے رب نے کیتے۔ اللہ رب العزت رزق عطا کرنے والا، اللہ اکبر اللہ۔ اور دیکھو ایسی رب دی ونڈے اللہ اپنے نو بھی عطا کر دے، جنہیں رب دے دشمن نے رب انہوں بھی عطا کر دے۔ کیوں بلا؟ توجہ کرنا ذرا، اللہ دی ایک صفت رحمان ہے، کیڑی؟ مل کے بولو، ایک صفت رحمان ہے اور ایک اللہ دی صفت رحیم ہے۔ بسم اللہ پڑھ رہے ہیں نا، بسم اللہ الرحمن الرحیم۔ ایک رب دی صفت رحمان ہے، ایک اللہ دی صفت رحیم ہے۔ توجہ کرنا، علماء نے مفسرین نے لکھے رحمان فی الدنیا، اللہ رحم کرنے والے نے دنیا دے اندر مسلمانہ تے بھی کافرہ تے بھی، لیکن رحیم فی الآخرہ، آخرت دے اندر اللہ صرف مومنہ تے رحم کریں گے۔ بات یاد آ رہی دھیان نال، اللہ رحمان بھی ہے تے رب رحیم بھی ہے، لیکن رحمان اللہ سارے واسطے، کافرہ واسطے بھی، مومنہ واسطے بھی، لیکن رحیم صرف مومنہ واسطے۔ ان رحمت اللہ قریب من المحسنین۔ اللہ قرآن سے فرماندے نے میری رحمت خاص کر محسن تے مومن نیکاں لوگاں واسطے۔ دنیا سے رب رزق دیندے نے کافراں نو بھی، مشرکاں نو بھی۔ کیوں؟ اے رب نے وعدہ کیتا ہے کہ ہر جاندار دی روزی میں عطا کراں گا، رزق دا وعدہ رب نے کیتا ہے۔ اللہ مومنہ نو بھی دیندہ ہے، کافرہ نو بھی دیندہ ہے، اپنے اپنے حصے دار رزق اللہ سب نو عطا کر دے۔ مولانا فرماتے ہیں توجہ کرنا، حمد بے اوڑک خالق تائیں، حمد بے اوڑک خالق تائیں، آکھاں لکھ لکھ واری، دو جہانا
اندر جس دی توجہ کرنا بڑی پتہ دی بات ہے حمد بے اوڑک خالق تائیں آنکھاں میں لکھ لکھ واری دھواں جہانا اندر جس دی سدا حکومت جاری حافظ ناصر حاضر ناظر یہ ساریاں رب دیاں صفتاں نے حافظ حفاظت کرنے والا ناصر مدد کرنے والا حاضر ہر چیز دے کول اپنے طاقت تے قوت لحاظ نال موجود ہون والا ناظر ہر چیز نو دیکھنے والا میرے رب دیاں صفتاں نے ذرا غور کرنے کون اللہ حافظ ناصر حاضر ناظر اللہ ہر تھائیں راز دلاں دا جانن والا اللہ واحد سائیں اگے ذرا توجہ کرنا حی قیوم علیم تین صفتیں اللہ دیے تھے بیان ہو یعنی زندہ کرنے والا زندہ رکھنے والا اور ہر چیز دا علم رکھنے والا حی قیوم علیم الہی اے خلقت دا رکھوالا عابد کافر ظالم زاہد عابد کافر ظالم زاہد وہ سب نو پالن والا کون اللہ ہے وہ اپنی مرضی والا تے چاہے جو سو کردا ایک اکلا باج شریکوں رب دا کوئی شریک ہے نہیں ایک اکلا باج شریکوں تے ہے سلطان امردا اگر تھوڑی توجہ ہے تو ذرا خیال کرنے بڑے پتے دے جملے سونے دے پانی نہ لکھن دے قابل میرا رب کون ہے تے بادشاہاں نو تختوں سٹے رات نو پرائم منسٹر ہوندا ہے دل نو جیل دا قیدی بن جاندا ہے اج دنیا دا بادشاہ ہے تے کل نو پھانسی دے پھندے تے لٹک جاندا ہے جے نہیں یقین آندا تے پھر صدر صدام نو ویکھ لو اگر نہیں یقین آندا پاکستان دے حکمراناں نو ویکھ لو کدی نواز شریف جیل اندر کدی عمران خان جیل اندر اج وزیر اعظم کل جیل دا قیدی ہے رب دیاں مرضیاں توجہ کرنا فخر نہ کریا کر تکبر غرور نہ کریا کر جے چند ٹکے مل جان تے پھر لوکاں نو تو بندے نو بندہ ہی نہیں سمجھدا نہیں آویخ میرا رب کون ہے توجہ کر ذرا انہماک نال تے دل دی گہرائی نال سوچیا کر کون رب ہے بادشاہاں نو تختو سٹے تے پل وچ کرے ویرانا عاجز تے مسکین تائیں او دیندا ہی تخت شاہانہ نہیں یقین آندا قرآن پاک اندر نبی یوسف دا قصہ پڑھ کے ویکھ لے بھراواں نے کھوہ وچ سٹے میرے رب نے مصر دا تخت عطا کر دیتے ہیں اللہ نے مصر دا بادشاہ بنا دیتے ہیں اللہ اکبر اللہ بادشاہاں نو تختوں سٹے تے پل وچ کرے ویرانا عاجز تے مسکینہ تائیں او دیندا ہی تخت شاہانہ
مل کے بولو رزق عطا کرنے والا کون ہے؟ روزیاں عطا کرنے والا کون ہے؟ زندگی تے موت دا مالک کون ہے؟ سارے جہان نو سونے طریقے نال چلان والا کون ہے؟ اللہ۔ جنہیں رب نے پیدا کیتے نا روزیاں بھی انہیں عطا کرنیاں نے، تینوں رب سونے تے یقین ہی نہیں، کدے تو چوریاں کرنے، کدے تو ڈاکے مارنے، کدی تینوں یتیماں دا مال مل جائے او تے ہاتھ صاف کر لینے، مسکیناں دے پیسے مل جان او ہڑپ کر لینے، ماڑیاں دی زمین مل جائے او اپنی زمین وچ پا لینے۔ رب کولوں تو ڈردا ہی نہیں۔ اے 4 دن دی زندگی ہے، اللہ نے وعدہ کیتا ہے جس رب نے پیدا کیتا ہے۔ اللہ فرماتے ہیں وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا۔ سارے جانداراں دی روزی دا ذمہ اللہ نے اپنے اوپر لے، سب نو روزی عطا کرنے والا اللہ ہے۔ اس واسطے اللہ کو ڈریا کر، جدوں بھی منگنے رزق منگنے تے رب کولوں، تے صحت منگنی ہے تے رب کولوں، جوانیاں منگنیاں نے رب کولوں، اولاد منگنی ہے اللہ کولوں، کیونکہ ساریاں چیزاں دا مالک کلا ہی اللہ ہے۔ اور قرآن دے ایک اور مقام سننا، اللہ نے نا ایک تے ہوندا ہے نا رازق، تے اللہ نے میرے تہاڈے یقین واسطے نا مبالغے دا صیغہ بولیا رزاق۔ رازق دا معنی ہے رزق دین والا، تے رزاق دا معنی ہے بڑا ہی دین والا، بڑا ہی دین والا تے بڑا ہی نوازن والا۔ اللہ دی قسم ہے تو تے رب نو بھولے، کدی رب کولوں اٹھ کے منگیا کرنا، تہجد دا وقت ہوئے او پیر رات دا آخری پیر، جدوں اللہ سونا مینوں تینوں رزق دین واسطے، عزت دین واسطے، میرے تیرے نال گلاں کرن واسطے سپیشل تھلے والے اسمان تے آ جاندے، اسمان دنیا تے آ جاندے، اس وقت اتنا سہانا وقت ہے اللہ کولو بندہ جو بھی منگدا ہے اللہ جائد حاجتاں ساریاں ہی پوریاں کر دیندا۔ اس واسطے رب کو منگیا کرو۔ سورہ زاریات اندر نا اللہ فرمان توجہ کرنا، قرآن دھیان نال سنیا کرو۔ اللہ فرماندے نے ان اللہ هو الرزاق، او دنیا والے ہو اللہ صرف رازق ہی نہیں، اللہ رزاق بھی ہے، رب کی ہے رزاق بھی ہے۔ ان اللہ هو الرزاق ذو القوة المتین، بڑیاں قوتاں والا، بڑے زور والا رب ہے، ان دے اگے کسے دی سفارش نہیں، کسے دا زور نہیں، وہ اپنی مرضیاں دا مالک ہے، وہ رازق ہی نہیں، وہ تے رزاق ہے، بہت زیادہ عطا کرنے والا ہے۔ اس واسطے جدوں بھی منگنے رب کولوں منگنے، تے رب نے ہاتھ پیر دیتے نے نا، محنت کرنے وچ کوئی حرج نہیں۔ ان دا مطلب یہ نہیں بھی رب نے دینا ہے اسی محنت نہ کریے، محنت تے کرنی پے گی، جدوں تک محنت نہ کریں گے اس وقت تک کام نہیں بننا۔ کیوں؟ رب نے ہاتھ دیتے نے، پیر دیتے نے، عقل دیتی کن واسطے دیتی ہے، وگرنہ کہندے نا جے عقل ہے تے پھر سوچا ہی سوچا، جے عقل نہیں تے پھر موجا ہی موجا۔ یہ رب نے عقل دیتی ہے نا، ہاتھ پیر دیتے نے، سینس دیتی ہے، سمجھ دیتی ہے، ان استعمال کریا کر تے حرکت تو کر، برکت بولو برکت کون کرے گا؟ اچھا میں بڑی بڑی گل کرنا، توجہ کرنا اللہ دے فضل نال۔ بی بی مریم نو بیٹا عطا کیتا کس نے؟ سارے بولو کس نے؟ باپ تو بغیر۔ کیوں جی؟ کڈا بڑا کام ہے، کڈی بڑی اللہ دی قدرت ہے، اللہ دی مرضی ہے۔ بابا جی آدم نو باپ تو بغیر، ماں تو بغیر پیدا کیتے ہیں۔ اللہ قرآن وچ فرماندے نے ان مثل عیسیٰ کا مثل آدم، جناب عیسیٰ دی مثال آدم علیہ السلام ترے۔ آدم علیہ السلام نو اللہ نے باپ تے ماں تو بغیر پیدا کیتا ہے، جناب عیسیٰ نو اللہ نے باپ تو بغیر پیدا کیتا ہے۔ اتنا بڑا کام رب نے کیتا ہے، جس رب نے بیٹا عطا کیتا ہے باپ تو بغیر، اور رزق بھی عطا کر سکتا سی نا، کیوں جی؟
खजूरा दे सकता सी ते रब ने पता क्या आख्या, वहुज़्ज़ी इलैका। बड़ी पता की गल है, दुकानदारों ताजरों तवज्जो करना, मेहनत करना, सुबह सुबह उठना, ये भी सुन्नत है। रब ने बीबी मरियम ने आख्या, बीबी बेटा ते मैं अता कर दिते, हुण तेनू खुराक दी जरूरत है, खजूर दा दरख्त लगे। रब दा कुरान कहंदे वहुज़्ज़ी इलैकी बिजिज़इन नखला। ए बीबी मरियम, ए खजूर दी टहनी तेरे उत्ते आ रही है, इनू हाथ नाल पकड़ के हिला। पंजाबी कहते ने चूना दे इनू थोड़ा जा, इनू हरकत कर, बरकत मैं कर देंगा। क्यों जी? बीबी मरियम ने टहनी हिलाई ते रब ने ताजा खजूरा अता कर दी। एक कुरान दसदा है सानू, मेहनत करना तुहाडा काम है, हरकत करना तुहाडा काम है, बरकत करना अल्लाह दा काम है। असी मेहनत करनी है, कारोबार अल्लाह ने चलाने। आओ जरा देखिए, रिस्के हलाल दे शरी असबाब केड़े ने, तो एवं परेशान हो जाने और परेशानी दे आलम अंदर। मैनू ना कल एक दोस्त दस रहा सी, कॉलेज साडे प्रोफैसर ने कह लगे, एक बंदे ने कसूर दा बंदा ते 1 करोड़ तो उत्ते ना ए लूमा वाली मशीनां होंदियां ने, बड़ियां स्पैशल किस्म दी, उन्हें बाहरों मंगवाई मशीन, बड़ा बड़ा सेटअप सी, करोड़ तो ज्यादा पैसा उन्हें ते ला दिता। कारोबार चल गया, लहरां बहरां हो गई। एक वक्त ऐसा आया, काम ठप हो गया, मशीना का कारीगर भी नहीं मिलता, मशीन भी बंद हो गई, कारोबार बंद हो गया है। उस बंदे ने अक के खुदकुशी कर, अल्लाह को नहीं चला गया, मर ही गया। वो कमले एने भी परेशान ना होया कर, अल्लाह कदी दे के आजमांदा है, कदी ना दे के आजमांदा है। रब आजमांदा है, जिन्हां कोल बैंक बैलेंस मौजूद है उन्हां दी भी आजमाइश है, ते जिन्हां दा बैंक वेला है कुछ भी नहीं उन्हां दी भी आजमाइश है। दुआ करया कर, अल्लाह सबर ते शुक्र करन दी तौफीक अता कर दे। कदी अगर कमी बेशी हो जाए ना ते सबर करया कर, इहदे विच भी अजर है। अगर अल्लाह अता कर देवे ते शुक्र करया कर, इहदे विच भी अजर है। अल्लाहु अकबर। अल्लाह कुरान च कहंदे ने, सूरह अल-अनआम आयत नंबर 151, तवज्जो करने, मेरे रब फरमाते ने, वला तक़तुलू औलादकुम मिन इमलाक। और दुनिया वाले गुरबत की वजह तो अपनी औलाद नू मारिया ना करो, कत्ल ना करया करो। क्यों? अकीदे ते ख्याल कर, जरा अपना अकीदा मजबूत कर। नहनु नरज़ुकुकुम व इय्याहुम, तुहानू भी रिज़्क असी देने ते उन्होंने भी। औलाद दा राज़िक कौन है? बोलो, औलाद दा राज़िक कौन है? ते साडा कौन है? तो फिर कत्ल क्यों कर दे? एवं लोग परेशान हो जाते। हाँ हाँ, जेरे जिम्मेदार ने उन्होंने भी रब पूछेगा, ये नहीं भी उन्होंने रब ने पूछना नहीं। आज इतनी महंगाई, इतनी परेशानी, सफेद पोश बंदा परेशान हो गए, खान पीन तो दूर की गल है, बिजली ते बिल ही साह नहीं लैन देंगे। क्यों देंगे? है कि नहीं? इन्नी परेशानी ते दुनिया तो वक्री कानून ने। जे 200 तो 1 यूनिट भी बढ़ गया ना, तो वह जरा 10 रुपए का यूनिट है, उस तरह का हो जाएगा। अगों फिर यूनिट बढ़ रहे हैं। ऐ हुक्मराने वक्त इस बात का ख्याल करना, 24 लाख मुरब्बा मील के हुक्मरान जनाब उमर बिन खत्ताब के रज़ी अल्लाह तआला अन्हु, वो क्या करते सन? ये बहुत बड़ी जिम्मेदारी है। अगर दरियाए फरात के किनारे एक कुत्ता भी भूखा मर गया तो उमर नूं उहदे बारे भी पूछा जाएगा। तुसीं कुत्तियां दी गल करदे हो, अज दे बंदे खुदकुशियां कर रहे ने, बिल्लां दी ज्यादती दी वजह तो लोग अपना जेवर बेच रहे हैं, कोई अपनी मोटरसाइकिल बेच रहे हैं, घर का सिस्टम चलता नहीं। इतना जुल्म रब नूं की जवाब दोगे? वजीर आजम साहब, वजीर आला साहब, चीफ ऑफ द आर्मी स्टाफ और हुक्मरान बाला, अगर तुसी इस बात पे तवज्जो ना दी तो फिर रब की पकड़ बड़ी सख्त है। इन्ना बत्सा रब्बिका लशदीद। ऐसनियां खुदकुशियां हो रही ना, ये फिर तुहानू भी क़यामत नूं अल्लाह पूछेगा। क्यों?
آخر تو کسی کی ذمہ داری, لیکن بہرحال رب نال یاری پکی ہوئے نا تو انشاءاللہ پھر مسئلہ کوئی نہیں. رات نو تہجد نو اٹھ کے رو لیا کرو رب اگے, اے جن مرضی کوشش کر لے اللہ آسانیاں کر ہی دے گا انشاءاللہ. لیکن کدی اٹھ کے رویا تو کرنا, رب کو کدی منگیا کر. عطا کرنے والا اللہ, او اللہ جن نے نبی ابراہیم دی بوریاں دی ریت نو گندم بنا دیتے. تفسیر ابن کثیر, تفصیل دا ٹائم نہیں. اللہ دے نبی بوریاں لے کے گئے, نمرود نال جھگڑا ہو گیا, وہ کہندا جنوں رب ماننا ہے او دے کول گلا لے لے, خالی بوریاں واپس لے آئے. تفسیر ابن کثیر اندر لکھے, کہنے لگے راش آئے نا تو کہنے لگے بھی میرے علاقے دے لوگ مینوں گلاں کرن گے, اے توحید دا مدد چکھ لئی تے بوریاں نال اناج نال بوریاں بھر لئیں, ریت بھر کے لے گئے, لوگ مذاق نہ کرن. گھر جا کے ریت دیاں بوریاں سٹیاں, آپ سو گئے. اما جان سارا اٹھیاں, بسم اللہ پڑھ کے بوریاں کھولیاں تے تازہ اناج میرے رب نے بنا دیتا. ریت تو اناج بنانے والا کون ہے بولو, تے مٹی تو سونا بنانے والا کون ہے؟ سانو تو رب نو منان دا والی نہیں آندا. آؤ آج اللہ نال وعدہ کرو کہ انشاءاللہ اللہ سونیا جدوں بھی رزق منگا گے تیرے کو منگا گے. رزق دا بہترین سبب شرعی طریقہ, ساری قوم استغفار شروع کر دے, اتنا رزق ہوئے گا سنبھالے نہیں جانا. اللہ دی قسم اٹھا کے کہہ رہے آؤ رب دا قرآن اعلان کرتا ہے, توجہ کرنا ذرا, ماما بھی سنن, بہنا بھی سنن, بھائی بھی سنن. جڑے ایتھے موجود نے انہاں تک گل پہنچا دیں, جڑے ایتھے موجود نہیں دکانداراں تک, اور جڑے کاروبار کرتے نے آڑت تے بیٹھتے نے, اور جتھے جتھے بھی کسی دا کاروبار ہے اس گل نو دھیان نال ذہن چ بٹھا لو. سچے دل نال توبہ کرنا ساڈا کم ہے, رزق دی فراوانی عطا کرنا رب دا کم ہے. توبہ استغفار, لمبا چوڑا استغفار نہ آتا ہوئے تو اینا تو بندہ پڑھ سکتا نا استغفر اللہ. پڑھو حضرت استغفر اللہ. اگر تو لمبا چوڑا کوئی استغفار نہیں آندا اینا ہی پڑھ لیا کرو استغفر اللہ. اللہ دا قرآن کے اندر سورہ نوح دے اندر توجہ کرنے آیت نمبر 10 11 12 13 عرش تو آوازاں دی فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وبنين ويجعل لكم جنات ويجعل لكم انهارا. رب کو سچی توبہ کرو, تسی رب کو سچی توبہ کرو گے اللہ گناہ تے معاف کر دے گا, 5 چیزاں اور بھی عطا کرے گا. کنیاں 5 نعمتیں اللہ اور بھی عطا کرے گا. میں نہیں کہہ رہے, رب دا قرآن کہہ رہے. رب کو سچی معافی منگو اللہ گناہ بھی معاف کر دے گا. اس طرح 5 انعام اور عطا کرے گا. اللہ بارش عطا کرے گا, جنہیں بے اولاد نے انہوں نرینہ اولاد عطا کرے گا. جنہ دے باغات سک گئے نے انہوں دے باغات ہرے کر دے گا. جنہ دیاں نہراں سک گئیاں نہراں چلا دے گا. تے جتھے کھان نوں روٹی نہیں ملدی اللہ رزق تو مالا مال کر دے گا. استغفر اللہ پڑھو گے نا انشاءاللہ, ایک تسبیح صبح ایک شام کم از کم. تے جے بہتا ہی پڑھو نا اللہ دی قسمیں جے ہزاراں چ تعداد چلی جائے نا تے تینوں زندگی دی ہر فرامانی رب دے دے وے, جو منگی جائیں گے رب عطا کیتی جائے گا. استغفر اللہ اندہ وظیفہ کرو. امام حسن بصری کہہ دو رحمت اللہ علیہ, سارے کہہ دو, انہوں کو 4 بندے آئے, 4 بندے مختلف مسائل لے کے. ایک بندے کو اولاد نہیں, ایک بندے دا کاروبار نہیں چلتا, ایک نے کہا جی تنگ دستی بڑی ہے, ایک کہنا خشک سالی بڑی ہے, کوئی وظیفہ دسو. 4 نو ایک کوئی وظیفہ دسے استغفار کریا کرو. کی کریا کرو؟ تے کول بندہ بیٹھا سی انہوں نے شاگرد ابن سبی کہنے لگا حضرت اور وظیفہ تو کوئی نہیں آندا, جیڑا آندا ہے تسی استغفار ہی دسے. وہ کہندے میں کوئی آپ دے کولوں دسے, اے وظیفہ رب نے قرآن تے دسے,
استغفار تسی کرو اللہ معاف بھی کرے گا، 5 نعمتاں بغیر منگی عطا کر دے گا، رزق دے گا میرا اللہ، اولاد دے گا اللہ تعالیٰ، ہریالی دے گا، نہروں چ پانی چلاوے گا، خشک سالیاں اللہ ختم کر دے گا۔ آج پوری قوم، پرائم منسٹر، چیف منسٹر، وزراء، ساری کابینہ، MNA، MP اور اسمبلی دے فلور تے بہ کے کم از کم 100 بار استغفار کریا کر۔ IMF وال ویکھے بڑا ویندے ہو، چلو تہاڈی مجبوری ہے، انہوں بھی مل لیا کرو تے رات نوں رب نال بھی رابطہ کر لیا کرو۔ اگر ساری قوم استغفار کر لے یقینی طور پہ کیا جا سکتا ہے، ملک دی معیشت بھی بہتر اور حالات بھی بہتر ہو جائیں گے انشاءاللہ۔ اللہ میں نے تو استغفار دی توفیق دے۔ استغفر اللہ بہت بڑی چیز ہے۔ استغفار کرنے والا رب کو جو منگی جاندہ پھر اللہ عطا کر دے۔ دوسرے نمبر تے تقوی، پرہیزگاری، یہ تقوی دا تعلق ہوتا ہے دل نال، رب دا ڈر دل دے اندر پیدا کرنا۔ اللہ کہندے نے متقی تسی بن جاؤ، میں اتھوں رزق عطا کراں گا جتھوں تہاڈی سوچ بھی نہیں۔ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، جڑا بھی بندہ رب کو ڈر جاندے، تقوی اختیار کر دے، اللہ کو ڈر دے، نیکیاں تے عمل کر دے، گناہاں تو بچ دے، ان دی آنکھ وچ حیا ہے، ان دے دل وچ اللہ دا تقوی ہے، اللہ فرماندے نے ہر مشکل آسان کر دیواں گا، رزق اتھوں دیواں گا جتوں سوچ بھی نہیں۔ اللہ اکبر، اللہ رزق دے خزانے میرے رب کول نے، اللہ بڑا عطا کرنے والے۔ اور تیسرے نمبر تے اللہ تے توکل تے بھروسہ، اللہ سانو مکمل طور تے توکل کرن دی توفیق دے، آمین کہہ دو۔ ایتھے نا جنہ حسد تے بغض تے کینہ تے عداوت ہے، اے اوہی بندہ کردن جنہ رب تے توکل ہی نہیں، تے جنہ رب تے ایمان ہے وہ بندہ حسد کر نہیں سکتا۔ بھئی حسد کس گل تو کر دو؟ اللہ نے انہوں اگر لکھ دیتے ہیں تو رب کو مانگ، اللہ تینوں 2 لاکھ دے دے گا۔ وہ دے کول 10 مرلے نے، رب کو مانگ اللہ تینوں کنال دے دے گا۔ اللہ کو مانگ کیونکہ میرا رب تے او رب ہے جندے کو ساری دنیا بھی منگے اللہ سب نو دے دے وے، رب دے خزانے وچ پھر بھی کوئی کمی نہیں۔ توکل کرنے، لیکن توکل دا مطلب اے نہیں کہ گھر ہی بیٹھ جاؤ، دکان ہی نہ کھولو، نہ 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 نہ۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مثال دیتی ہے، جامع ترمذی صحیح حدیث، ذرا توجہ نہ سننے۔ آپ سرکار نے فرمائے لو انکم توکلون علی اللہ، اے نبی دی حدیث بھی ذرا توجہ نہ سنیا کرو، جی میں قرآن محبت نہ سن دے ہو، نبی دی حدیثاں نو بھی غور نہ سنیا کر۔ آپ سرکار نے فرمائے لو انکم توکلون علی اللہ، اے میری امت دے لوگوں اگر تسی رب تے پورا سچا توکل کر لو، حق کا توکلی گی جی میں توکل کرن دا حق ہے، اللہ تانوں او میں رزق عطا کرے جی میں اللہ پرندیاں نو رزق عطا کر دے۔ گھوگیاں لالیاں نو رزق کون دیندا ہے؟ تے مجھاں گاواں نو کون دیندا ہے؟ سپ تے ٹھومے نو کون دیندا ہے؟ دریا دی مخلوق نو رزق کون دیندا ہے؟ اللہ۔ میرے اللہ فرماندے نے، نبی پاک نے فرمایا تسی پرندیاں طرح توکل کرو تے اللہ تانوں پرندیاں طرح رزق عطا کرے۔ جڑے صبح نکلدے نے پیٹ خالی ہوندا ہے تے شام نو جدوں واپس آندے نے تے پیٹ بھریا ہوندا ہے۔ انہوں دی مل کوئی نہیں، انہوں دا کارخانہ اچھی بولو، انہوں دی دکانہ بھی، پرندیاں دا بینک بیلنس بھی کوئی نہیں، صرف اللہ دے آسرے تے اپنے گھونسلے تو نکل دینے۔ اور نکیاں نکیاں گھوگیاں تے لالیاں نو بھی یقین ہے کہ رب دیندا ہے۔ ایڈے وڈے سر والا جڑا وہ یقین نہیں کردا، وہ چوریاں کردا ہے، ڈاکے ماردا ہے، یتیماں دا مال کھاندا ہے، کرپشن کردا ہے۔ ایک گل کہہ دیں، غصہ نہ کرنا، میں اکثر اسٹوڈنٹوں میں کہنا
کل BS کی کلاس میں ترجمہ پڑھا رہے سر, اتنے بھی یتیماں کی گل آئی تو میں گل کہی, میں کہ کئی بندے نا یتیماں دا مال لٹ کے تے مسکیناں دا مال لٹ کے کچھ کھادا یتیماں دا مال تے کچھ کیتی کرپشن تے کچھ ماری ٹھگی تے 3 منزلہ عمارت بنا کے کہندا ہاذا من فضل ربی, ہاذا من بڑا سارا تے کئی بہنوں بڑا سارا تے ماشاء اللہ کی لکھتے ہیں ماشاء اللہ لکھ 100 باری لکھ, لیکن حلال دے رزق تے لکھ, حرام تے نہیں. حرام دا مال کما کے ہاذا من فضل ربی نہ لکھیا کر, ہاذا من غصب ربی لکھیا کر. اے میرے رب دا غضب ہے, مینوں رب نے ترا دیتا ہے. یتیمہ مسکینہ دا مال لٹ کے کوٹھیاں بنا رہے, بدبختہ تینوں پتہ کنے کو دن رہنا تو اتنے, آج نہیں تو کل پھونک نکل جانی. پھر قبر سے قیامت حساب کون دے گا؟ قبر قیامت کا فکر کریا کر, توکل کر. اور توکل دا مطلب قطع نہیں کہ گھر ہی بہ جاؤ, نہ نہ نہ. ہاتھ کنے دیتے نے؟ اللہ نے. دماغ دیتا ہے رب نے, چلن واسطے پیر دیتے نے اس واسطے کہ محنت کرو. کی کرو؟ محنت. ایک صحابی آیا اپنی اونٹنی ایویں میدان سے چھڑ کے نا تے نبی پاک نو کہندے اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم میں اونٹنی نو اللہ دے توکل چھڈ آیا, رب دے توکل. آپ نے کہا کوئی گوڈا بنی رسا بنی؟ کہتا جی نہیں. آپ نے کہا چل واپس, ایکل و توکل, اونٹنی دا گوڈا بن کے آ, پھر رب تے سہارا کری, توکل کری. تالا لگانا, گارڈ رکھنا, دکانداری کرنا اور محنت کرنا, صبح صبح اٹھ کے دکان تے جانا, یہ اچھی بات ہے. ایسے بندے نو اپریشیٹ کرنا چاہیے. یہ توکل دے منافی نہیں. ہاں ہاں توکل دے منافی یہ چیز ہے کہ تم اپنی دکان نو ہی رب سمجھنا میں کہ میں رزق دے اتھوں ہی ملتا ہے. نہیں, یہ دکان تے بہانے. رزق عطا کرنے والا کون ہے؟ مل کے بولو کون ہے؟ بڑا عجیب و غریب واقعہ یاد آ گیا, توجہ کرنے. علامہ یوسف قرضاوی انٹرنیشنل بہت بڑے عالم دین گزرے نے, پچھلے کچھ عرصہ پہلے فوت ہو گئے نے. علامہ یوسف قرضاوی غالباً مولانا مودودی صاحب کا جنازہ انہوں نے پڑھایا سی. بڑے منتن عالم دین نے. انہوں نے کتاب لکھی اسلام میں غریبی کا علاج, ان کا اردو سے ترجمہ بھی ہوا ہے. وہ کتاب میرے کو الحمدللہ موجود ہے. اس کتاب دے صفحہ نمبر 68 68 صفحے پر یہ واقعہ لکھا, بڑا عجیب و غریب. کہتے ہیں ایک تاجر سی شفیق بلخی, کی نا سی؟ شفیق بلخی بہت بڑا تاجر تے. انہوں دے دوست ابراہیم ادم, یہ تو تسی نام سنیا ہوئے گا, انہوں دے دوست سن. تاجر شفیق اس وقت لوگ تجارت کرتے سن, لمبے لمبے سفراں تے نکل جاندے, کئی مہینے باہر گزر جاندے. اپنے دوستوں مل مل کے مسجد وچ آیا, مسافہ کر دے, ملاقات کر دے کہ میں تجارت سفر تے چلے ہم, پتہ نہیں کنے دن بعد واپسی ہوئے. تے سارے مل کے مسافہ کر کے ملاقات کر کے چلا جاندے. اگلے دن مسجد سے پھر ملاقات ہو گئی. ابن ابراہیم بن ادم کہنے لگے بھی تو تے مسافر کر کے چلا گیا سے, آج پھر واپس آ گئے. توجہ کرنا, بڑے دھیان نال سننا نکال لے. کہنے لگا جی اے میرے دوست, میں جو سفر وچ نکلے ہم, ایک جنگل دے اندر مینوں آرام کرنے دی ضرورت پیش آ گئی. میں تھوڑی دیر آرام کرنے واسطے اتنے لیٹ گیا. میں ایک پرندے نو ویکھیے, وہ پرندہ اکھاں تو نبی نے تے پر بھی کوئی نہیں. اکھاں تو اچھی بولو, اکھاں والے اچھی بولو, اکھاں تو نبی نے تے ہاتھ بھی کام نہیں کر دے, پر بھی کوئی نہیں, نہ اڑ سکتے ہیں نہ ویکھ سکتے ہیں. کہندے میں اس پرندے نو ویکھ کے حیران پریشان ہو گیا. اے پرندہ جنگل اندر کھاندا کیویں ہوئے گا, پیندا کیویں ہوئے گا. حالے میں سوچ رہا ایک دوسرا پرندہ اڑ کے آیا, اندے منہ وچ رزق دے دانے نے, اندے منہ وچ خوراک دے دانے نے. وہ محبت نال پیار نال
اس پرندے دے منہ وچ پاندا ہے، ایک دانہ پایا، دوسرا پایا، تیسرا پایا، اونی دیر تک خدمت کردا رہا جدوں دیر تک اس پرندے دا پیٹ بھر نہیں جاندا۔ کہن لگا میں حیران پریشان ہو گیا، میں اتھوں ہی واپس آ گیا کہ جڑا رب اس پرندے نو جنگلاں دے اندر رزق دے سکدا ہے تے کاروبار کرن دی کی لوڑ ہے۔ میں واپس آ گیا، اللہ گھر بیٹھے ہی دے دے گا۔ ابراہیم ادم کہنے لگے او کملیا ندانا، تو انا پرندہ کیوں بنے ہے؟ تینوں چاہیے سی تو دوسرے پرندے دی مثال اختیار کردا جن دی اکھاں بھی صحیح نے، جن دے پر بھی ٹھیک نے، جڑا خود اڑدا ہے، کاروبار کردا ہے، محنت کردا ہے، تو اون دے نال مثال اختیار کر۔ اللہ نے تینوں ہاتھ پیر عطا کیتے نے، محنت کر۔ تے جڑے بیچارے معذور نے، محنت نہیں کر سکدے، آپ بھی کھایا کر، انہاں نوں بھی کھلایا کر۔ گل سمجھ آ گئی؟ سافٹ ویئر اپ ڈیٹ ہو گیا، اج دی بولی وچ سافٹ ویئر اپ ڈیٹ ہو گیا۔ تو کہنے لگے اللہ اکبر، اللہ کہنے لگے تسی ایہو جی گل کہیے، میریاں اکھاں کھل گئیاں نے۔ وہ تو تجارت واسطے پھر چلے گئے، اس واسطے محنت کرو، دکانداری کرو، لیکن بغل میں چھری، منہ میں رام رام، ایسا نہ کرو۔ وہ کئیاں معاف کرنا اے دنیا داری چ تسی بھی رہندے ہو۔ کئی بندے دو نمبری بس اینے تیل ہوندے نے، لوگ نہ ہی رکھ دے ہاتھی چھرا۔ کیوں جی؟ ایمانداری دی گل، وہ کام چنگے کریا کرو، ایمانداری نال، دیانتداری نال کاروبار کر، تجارت کر، دو نمبری نہ کر۔ اللہ اینا رزق عطا کرے گا، تیرے کو سنبھالا نہیں جاوے۔ توکل کندے تے رکھنا ہے، محنت بھی کرنی۔ مجھے یاد آ گئے، اللہ تعالیٰ کروڑا رحمتہ کرے، ساڈے شہر دے ایک جانی پہچانی شخصیت سن، حاجی عبدالرشید اللہ والے، کہہ دو رحمت اللہ علیہ۔ پھر کہہ دو اے گل سنو، پھر گل مکائیے۔ بڑے پیارا کلام لکھے انہوں نے رب دے توکل تے۔ تے میری عادت ہے، تینوں پتہ ہے، میں جدوں کسی دوست نوں ملا نا، میں نوٹ کر لینا۔ تینوں یاد نا 1998 دا کلام میں 2 جمعے پہلے نذیر عارف صاحب دا سنایا سی، مولانا محی الدین صاحب دا، اور اے حاجی عبدالرشید اللہ والے توکل تے کیا کمال باتاں کیتیاں۔ کہندے نے واہ میرے مولا، واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے تو کلا۔ کون پال دے؟ یقین ہے؟ تو پھر صبح اٹھ کے رب کو دعا کریا کر، اللہ دی قسم تھوڑی جی محنت کر۔ تیرے گھر دا جی کو بیمار ہو جائے نا، بیوی بیمار ہو جائے، بچہ بیمار ہو جائے، رات کو 2 بجے اٹھ کے ہسپتال جانا ہے، تے کدی یہ بھی آکھے کہ 2 بجے رب نال بھی کال ملا لوا، وضو کر کے رب نو آکھاں اللہ تو بادشاہاں دا بادشاہ ہے، تو حکیماں دا حکیم ہے۔ اللہ جدوں ہر پاسے جواب مل جاندا ہے، او تو دنیا دا بندہ بھی کہندا اللہ ہن تے تیرا ہی آسرا ہے۔ تے جندا آسرا ہے پہلے ہی انہوں کیا کرو، اللہ آسرا کر دے، مہربانی کر دے، ہسپتالاں دی جان دی لوڑ ہی نہ پوے۔ دعا کرو اللہ ہسپتالاں تے تھانے تے کچہریاں تو بچا کے رکھے۔ اے ہے رب دیاں نعمتاں نے۔ ہسپتال ماڑی چیز نہیں، لیکن شوق دا نام نہیں۔ ہسپتال جا کے نا لکھ پتی بندہ بھی پریشان ہو جاندہ ہے، انہوں بھی پتہ لگ جاندہ ہے۔ رب کو دعا کریا کر، واہ میرے مولا، واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے تو کلا، مخلوق تیری تیرے تے راضی، ہر روز کھاوے روزی پہ تازی، پتھروں وچ کھاندے کیڑا ہرا تلا، واہ میرے مولا، واہ میرے اللہ۔ اللہ اکبر، اللہ ڈڈو کم میں مچھیاں تیریاں نے فوجاں، پانی دے اندر کرن پئیاں موجاں، نظراں تو اولے سمندران دا تھلا۔ اور ٹائٹینک بھی کوئی نہیں لبیا، وہ سمندر دی گہرائی تے چلا گیا۔ امریکہ نے ہاتھ کھڑے کر دیتے، پتہ نہیں گیا ہے کدھر ہے۔
اس سمندر کی گہرائی بھی رب بھی جانتا ہے. اللہ اکبر اللہ. ڈٹو کم میں مچھیاں تیریاں فوجاں پانی دے اندر کرن پئیاں موجاں نظراں تو اولے سمندراں دا تھلا. واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہاناں نو پالے تو کلا. اے عجب کاراگری تیری اے ساری مچھاں دے تھنا تو نہراں نے جاری. دودھ کون دیندے اچھی بولو تے پانی کون پانا ہے؟ دودھ کون دیندے تے پانی کون پانا ہے؟ نہ ایویں کریا کر. جڑے رب دی خاص نہیں میں تے انہوں خالص ہی رہن دے. پیسے بہت رہ لیا کر. ایمانداری نہ یقین نہ لوگوں نے یقین دلا کہ مجھ دے تھلوں چوک لے آندا ہے 100 دی بجائے 150 لینا ہے 150 دی بجائے 200 لینا ہے. کم از کم 10 دے لوگوں نو. اللہ اکبر اللہ. اے عجب کاراگری تیری ہے ساری مچھاں دے تھنا چوم نہراں نے جاری. کھرا چٹا دودھ ہے جہانو اولا. واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہاناں نو پالے تو گلا. آج صاحب غصے جا گئے غصے جا گئے آخر جا کے لکھ دینے. اللہ اکبر اللہ. مولا جے دے میں اختیار مینوں مولا جے دے میں اختیار مینوں اکھاں کھول ویکھے گا سنسار مینوں. مشرکان مارا میں گن گن کے کھلا مشرکان مارا میں گن گن کے کھلا. واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہاناں نو پالے تو کلا. اور اللہ کو دعا کریے اللہ صرف اور صرف اپنے کو منگن دی توفیق دے. اللہ دے بھروسہ رکھو گے نا رزق بڑھ جائے گا. عبادت توجہ نہ کرو رزق بڑھ جائے گا. حج عمرے مسلسل کرو غریبی ختم ہو جائے گی. اور صلہ رحمی کرو رشتہ داراں دے نال. میرا رب دی قسم اٹھا کے کہنا آقا دا فرمان ہے. آپ نے فرمایا فاجر تے فاسق تے گناہگار بندہ بھی اگر صلہ رحمی کرے انہوں نے گھر وچوں رزق کدی ختم ہو سکتا ہی نہیں. اے آپ دی گارنٹی ہے. اور اسی طرح رب دے راستے وچ خرچ کرے اگر رزق بڑھتا ہے. حدیث میں آندا ہے بخاری دی حدیث 2 فرشتے دعا کر دے میں اللہ جڑا خرچ کر دے ان دے رزق چ برکت کر دے تے جڑا پیسے ہون دے باوجود رب دے راستے وچ نہیں دیندا خرچ نہیں کردا اللہ ان دے رزق نو ختم کر دے. یہ کون دعا کر دے؟ فرشتے. تے جے ہوندے سوندے بندہ خرچ نہ کرے تے پھر وہ گھر دے وچوں ہی پیسے غائب ہو جاندے نے یا برکت ہی ختم ہو جاندی. آندا پتہ نہیں جن لے گئے نے کون لے گیا لاکھ روپیہ رکھیا سی پتہ نہیں کدھر گیا. بھاویں وہ رات نو منڈے نے کر لے ہوئے اگوں اولاد بھی وہی مل جاندی. رب دے راستے دیا کر. اللہ دی قسم اٹھا کے کہنا جندہ دے گا انہیں اللہ عطا کرے گا. صحیح مسلم دی حدیث ہے ایک بندہ دے کھیتاں نو پانی آپ ہی لگ جاندا سی. ایک صحابی کہندے میں کسی بدل دا ٹکڑا ویکھیا وہ برسیا آواز آئی فلاں بندے دے کھیتاں نو پانی لا دے. وہ پانی جا رہے پانی دے نال نال وہ بھی چلا گیا. کہنے لگا میں اس بندے نے پوچھا کئی پھڑ کے تیار کھڑا سی میں کہ تیرا نام کی ہے؟ انہوں نے کہ تو میرا نام کی کرنا ہے؟ کہتا میں تیرا نام بتنا سنے. انہوں نے کہ میرا آ نام ہے. کہنے لگا رب دی قسم ہے کوئی نام ہے غیب دے اندر سنے تو عمل کی کرنا ہے. وہ کہنے لگا سونے اللہ جدو مینوں رزق عطا کر دے کھیتی دے اندر میں 3 حصے تقسیم کر دینا. ایک گھر والے بچوں واسطے رکھنا ایک بیج واسطے رکھ لینا تے تیسرا حصہ رب دے راستے غریباں مسکیناں اور اللہ دے راستے دے دینا. مینوں کدی پانی دی پریشانی آئی نہیں. جدو پانی دا لوڑ ہوندی اللہ پانی آپ ہی لا دیندا. صحیح مسلم دی حدیث ہے. اور ایک آدمی نبی پاک دے دور اندر آیا طالب علم سی پڑھدا سی. ان دا بھرا کہن لگا آقا میں محنت کرنا اے تواڈے کول پڑھ دے خرچ بھی کر دے محنت میں کرنا تے خرچ یہ بھی کر دے ان کو میرے کام کار کریا کرے. آپ نے انہوں چڑکیا فرمایا تینوں پتہ نہیں اے 4 ٹکے جڑے تینوں رب دے رہے ہیں نا اے اللہ تعالیٰ تینوں اس تیرے بھرا طالب علم دی وجہ تو دے رہے ہیں. مدرسے خرچ کر مسجد نیک رستے خرچ کر خرچ کردا جا تے اللہ تینوں وفر عطا کرے گا. اللہ میں نے اور تینوں رزق حلال عطا کرے تے ساری زندگی کسی کا محتاج نہ کرے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. بھئی اللہ کے فضل سے یہ میرا خطبہ جمعہ
اور ڈیلی روزانہ کی بنیاد پر شہر قصور میں میرے درس ہوتے ہیں مستقل. وہ یوٹیوب پر آتے ہیں، فیس بک پر صاحب ساجد کے نام پر، اور یوٹیوب پر ساجد اسلامک ریسرچ سینٹر اس نام پر یہ میرا چینل ہے. آپ صرف اللہ کی رضا کے لیے ان کو پڑھیں، ان کو سنیں اور ان کو آگے شیئر کریں. ایک بندہ بھی آپ کی وجہ سے کسی ایک بات کو سمجھ کر دین پر آ گیا تو میری اور تیری نجات کے لیے کافی ہے. تو اس لیے اس کو دین کا کام سمجھ کر ہر جمعہ ہر درس الحمدللہ اویلیبل ہوتا ہے، اس کو خود بھی سنیں، اپنے گروپوں میں اس کو شیئر کریں تاکہ دین کا کام زیادہ سے زیادہ ہو سکے اور میری اور آپ کی نجات کا ذریعہ بن سکے. میں انشاءاللہ العزیز اللہ کو گواہ بنا کر یہ کہہ رہا ہوں، ممبر رسول پہ بیٹھا ہوں، یہ خالصتاً دینی بنیاد پر اور اللہ کی رضا کے لیے یہ چینل میں نے بنایا ہے اور اس لیے میں کام کر رہا ہوں. یہ باقی دنیا کے جو فوائد ہیں ان کو میں کچھ نہیں سمجھتا، نہ ان کی طرف ہماری توجہ ہے. آپ دین کی بات کو آگے پہنچائیں. آپ خود نہیں بول سکتے تو آپ اپنے موبائل کے ذریعے دین کا کام آگے پہنچائیں. انشاءاللہ یہ آپ کے لیے صدقہ جاریہ ہوگا.